پاک اللہ ذکر پاک بڑے بارگاہ اچ قبول فرما، تمام حاضرین دا دورا یا قبول فرما، زاکرین علماء دی پڑھائی میں حقیر دی نوکری یا بڑے بارگاہ اچ قبول فرما، محمد و آل محمد واسطے موت ویلے حج و زیارات نصیب فرما، تمام عزاداراں دا دورا یا قبول فرما، یا رب کر دعا قبول بحق کے رسول بحق کے علی بحق اسنین بحق سیدہ و بطول سلام اللہ علیہ، تمام دعا مندی قبولیت وستے سارے صحبان صلوات بلند آواز میں کوشش کرو جڑے بندے صلوات پڑھ سکدے ہو خاندان سیدات بلندتر صلوات پڑھو اللہ اجازت ہے تمام صحبان دی میں اپنی نماز شروع کراں اللہ مولا ہمیشہ تو سلامت رکھے اکھی بند کر کے سیدہ دی عزت تے صلوات سارے صحبان پڑھو اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم الله الرحمن الرحيم ملك
مرکر یاد کنارا اس معصوم کو چاہی کھڑے جڑا ماں کوئی ماں نہ ہی سن سکتا واہ اللہ پر عبادت قبول کرے میں ہزار دفعہ اس معصوم نوزوار صاحب امام چاہی کھڑے جڑا ماں کوئی ماں نہ ہی سن سکتا فرمیند ظالمو میں کدی تواڑے کول پانی نہ منگا کدی سوال نہ کر رہا مجبوری یہ ہے امام فرمیند نے تری چھا دی ہے میرا اصغر بہتس ہے اتنا پانی لیو کہ اصغر دی پیاس بجھ ونے لوگ آدن شیعہ روندن حیاء نبی آندہ ظالم لے کیا دن حسین پیندہ آپ پہ وہاں نہ بچے دا کرنے ہزار دفعہ میں نو کر دیوں ہاں پیندہ آپ پہ بہانہ بچے دا کرنے ہزار دفعہ بھائی جان آپ منگے تاں بے سون امام اصغر کو لٹھے تسے لبا دے بوسا دے کے فرمیدن بچڑا معصوم دی گواہی ہمیشہ معصوم دین دے منت لا نگری بابے دی گواہی دے آدے بابا گواہی دے ونی یہ تا گرم زمین تے سما میں بسم اللہ کرنے زوار سے ہزار دفعہ گرم ریت تے سما امام کے تیتے چادر لہا کے مندھے تھے پہلے چادر زمین تے بچھائی اس اتے ایلی اصغر سمائی اس اصغر روکے آدھے ہاں بابا جان میرا امتحان صرف اسے جڑے بندے سونا نہ آئے بابا میرا امتحان فرمین بیٹا ہر شہید امتحانی تڑپ کے اصغر آدھے اگر امتحان تا منت لائے چادر کٹ گئے حسین فرمین ہار دا مہینے وانگ انگار زمین نہیں روکے اصغر بیٹھا دیا بابا اے دیکھا گرم زمین تے میرا سونا دھرا اکبر نہیں سنتا ہویا مرحبا مرحبا روانا لے میں نوکر جو ہزار دفعہ کھاں میں بسم اللہ کرا چاچا نوکر میں ہزار دفعہ کھاں بابا گرم زمین تے میرا سونا دھرا نانے محمدیاں شکل میں منا لا اکبر تا سنتا ہویا میرے امام نے کہتی تے چادر تلے کی تس اصغر کو گرم زمین تے سمائیس فرمیند نے بابا جان تھوڑی جی مٹی جمع کرو میں لوگاں نال مخاطب ہوں غیرت والے لوگاں دے پاسے مخاطب ہو کے نہ حسین دا اصغر بیٹھا دے لوگو میرا بابا سچ کھڑا دے تری جھڑی ہے من پیاس کھا گئی ہے منبر گواہ قیامت منظر ملائک رنن انبیاء رنن حلق حیوان رنن ہر کہیں آنکھیں جو اصغر چوکھا پانی پیسی میں ہزار دفعہ کہاں اللہ لانت کرے بھائی جن اس کمینے تھے میں نوکرہ چاچا بسم اللہ کرہاں حیوان رنن حلق ملائک رنن انبیاء تک رنن آواز آنکھیں چوکھا پانی پیسی میری ماں ماں بھیڑا پردے جو پہتر جان دین چاچا پیالے چھ رکھو نا پانی زمین جو بھائی جن پیالے چھوے پانی سلیم بھیرا ہے ترے انگلیاں پیالے دباؤ معصوم دے ہوتت رکھو ترے دفعہ عمل چکرو تا پیاس ختم پاک ممبر دی قسم ہے جت بطول دا پدر پانی کھڑا مگ دے اتھا دور دریا پہ وہندیاں اللہ تو عبادت قبول فرماوے ہزار دفعہ ممبر گواہے اللہ لانت کرے اس بے غیرت عمر صاحب دے آدھے حرمل اس رنگ نال بچے کو پانی پلا اگر ہاں جناوی سر جکا کر گناہ دی معافی منگی کر اس بے غیرت واقعے میں اس رنگ نال پانی پلا جو کوئی ماں جرت نہ کرے اپنے پتر کو بھیجن واسطے غیرت علی اس کمینے او دیر کمان چے چاچا جیرا بھجد ہوئے حیوان کو مریندہ جندے ترے نوکن چنو ترے دیا تک زہر اچ رکھا گیا دے اللہ کی تا ماتم کر چھوڑے پاک ممبر دی قسمے جندہ کم اس کم تاریخ اچ 9 کلو وزن بندے اس بے غیرت تیر چاہے نشانہ بنے اس میرے امام اصغر کو اینے چاہے جنہیں کاری قرآن کو چاہے اللہ تو عبادت قبول فرماوے یہ نشانہ کی دھینہ تو ظالم بسم اللہ کرا چاہ جا نشانہ ظالم کی دھینہ کا اصغر کو تیر مار رہا اندہ ہاتھ کم بے ہزار دفعہ چاہ جا اندہ ہاتھ کم بے عمر صاحب ٹھوکر مار کے آدھے کیوں نے مرے اندہ آدھے کیویں مارا جیولے میں گل دے نشانہ کھلدا ظالم سانو لالا چکھا گئی میں غور نہ لہدا کلا اصغر نہیں 5 گل بے نظر آندن انہیں معلوم پیا ہوں دے میں پتن پاک کو کھڑا مرین دا مرحبا مرحبا رو وڑا نے ہزار دفعہ کھا بس ہی مکامر چاندہ 2 یا 3 منٹ باقی بے غیرت آدھے میں کچھ نہیں سندہ بس تیر چلا غیرت آدھے ہوں دوبارہ بھیجن ارادہ کی تے تیر مارا وقت میرے امام اصغر کو ہاں دے نال لے اندہ ہتھ کم بے آدھے میں تیر نہیں چلا سکتا ظالم آدھے وجہ آدھے نشانہ کریں نا
سامنے دیکھ جڑیاں کالیاں کناتن اندر میرا اللہ جانے مائے بھینے یا پھپھیے قرآن چاہی کھڑیے رون دی کھڑیے آدھی کھڑیے آئی آکار جال جال کے مار حال ماں کو ماں نہیں ساڑ سکتا بھین کر دیا میں جڑے زدار ہزار دفعہ میں نو کرا جی ملنگ میں نو کرا دیے جال جال کے مار حال ماں کو ماں ہی نہیں سد سکتا ہاتھ نہ بنو ہاتھ نہ بنو جڑے زدار بیٹھو اے بے غیرتا دے میں کوئی گل نہیں سندا جلدی کر تیر مار او مٹی تے بے کے مکانڈے بنا لیو میں امتیاں ہی میں آدھران دا ترے دیاں دا پیاسا جو آترے گلاس ملین چا چا ممبر گوائے جیمل اسگر دا خون حسین دے ہتھا تے اے میرے امام میرا دا کی تے زمین تے ستا زمین بولی اے مولا میرے تے خون ناوے قیامہ تک را دی نا دے سائے را دا کی تے آسمان تے ستا میں نو کرم لگ ہزار دفعہ امام میرا دا کی تے زمین تے ستا آواز اے قیامہ تک میرا دی نا دے سائے میرے امام میرا دا کی تے جو آسمان تے ستا اولے اولے آواز آن دیے بطول دا بچڑا اصغر دا خون میڈے تے آیا قیامت تک بارش نہ دے سا وہ چھٹیا ڈالی آلے اصغر دے خون نال میڈے امام چہرے نو رنگین کی تے اولے اولے بیٹھے آدھن اللہ اور دین باچو ایسی مرحبا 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 ہزار دفعہ جی میرا ویر میں نوکرا میرا اللہ ہن دین بچو ایسیا چاچا منبر دی قسم میں نوکرا ملنگ ہزار دفعہ بسم اللہ کرا جی بسم اللہ کرا میں نوکرا اللہ گواہ امام اصغر کو چیان دے لوگ آدن شیا ماتم کریں دن دعا مگ شالا سمار ونیو او مٹیا دے بے کرو وڑا لے اللہ ما شیخ صاحب نے چاچا سے اصغر دی مثال مچھلی نال دیتی انہا فرمایا مچھلی نو پانی تو بیر کٹو پہلے تڑپ دیئے چہلے تڑپ دی طاقت مکونجے کیولے سجے کروات کیولے کھبے کروات انہاں فرمایا اے طاقت مکونجے کیولے مکونے دیئے باندھ کریں دیئے یا سارے لیا سگار دے آئین جڑا حسین دے ہتھا تے تڑپ دا رہے چہلے طاقت مک گئی کیولے سجے کروات کیولے کھبے کروات اے طاقت مک گئی کیولے نکا جیا مکونے دا وات بات کریں دا دے بابا ہوڑ راضی ہے جی بسم اللہ ہزار دفعہ کھا آخری منٹ سلیم بھرا معافی منگ کے جی میں ہزار دفعہ کھا مٹیا تے بے کرو وانا لے شریفو کٹھے وے پوتر کچھائے ایسا اور وانا لے او خیمے دے نیڑے میڈا امام آ پہنچے چاچا یا علی مدد تاکہ امام پہلا قدم اندے رکھے سامنے ہو سینہ کھڑیے جیدہ بچڑا پانی پی ون گیا ودہائی اولے اولے آدھی مولا میڈا بچڑا پانی پیے یا کوئی نہ سیادہ دے سنبھال وات پانی نمک سیا کارماتا مزید اللہ دار بیٹھے ہو بسم اللہ کرا جو ریاضہ داروں دے بیٹھے ہو اللہ گواہ بھائی جان امام فرمین آج تو بعد پانی نمک سیا میری سین کمب دے ہتھا نال کپڑا ہٹایا او شیو سین کو گیش آ گئی ہے اس ویلے میڈے امام رنین سین جو ہوش جو علیے امام رو کے بیٹھے آدن ربا آپ تو کوف بے گانی ہے کہ ذرا پتار کو رو چال چال کے اے سال کی دئی نے بہر آئی کھڑی رہی ہے دروازہ مالکے امام آدن تو بچڑا چاہ میں پیوا میں کپر بنیں دا اوشیو قیامت منظرہ اس ویلے میری سین اپنی چادر لہائی بارش دے قدمات آگے رکھا ایس رو رو کے بیٹھیا دیئے پانی آپ او شریعت دا نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفنے جی بسم اللہ میں ہزار دفعہ کھاں روڑا لے او سین رنیے رو کے بیٹھیا دیئے ہے پانی آپ ماتم کرو نا یار او شریعت دا نہیں جرات جو میں
سب جاوان نہیں پیو دفن دے الحمدللہ سوری مکان ہو گئی مٹی تے بہ کے روان والے اسگار دفنج گیا یار محرم ائی چاچا سی ایک ظالم اسگار دے سامنے نیزا زمین چ مارے اسگار بہرے رباب سیر دے وال کھل گئے رو رو کے پیا دیے پیا فجر دا تارا او چل سی اسگار پے مرغ بولے چل بولی ما